اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے فَاذْكُرُونِی اذْکُرکم، اوے میرے بندے تو مینوں یاد کریا کر۔ فَاذْكُرُونِی اذْکُرکم، تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا، تو میرا ذکر کر میں تیرا ذکر کراں گا۔ اللہ پاک فرماندے نے جیڑا بندہ میں رب نو یاد کرن والا ہے، اللہ کہندے نے میں اندیاں پریشانیاں دور کر دینا، اندیاں مصیبتاں دور کر دینا۔ جیڑا بندہ میں رب نو یاد نہیں کردا، پریشانیاں بھی تے ہوندے تے آندیاں نے، مصیبتاں بھی ہوندے تے آندیاں نے، مشقتاں بھی انہوں پائیاں جاندیاں نے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ پاک فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ فرماندے نے جیڑا بندہ میرے ذکر کولوں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جیڑا بندہ مینوں یاد کرنا چھوڑ دیندا ہے، اللہ جی ان دے واسطے سزا کی ہے۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں اللہ پاک ان دی معیشت نو تنگ کر دینا وا، میں اللہ ان دے تے پریشانیاں مسلط کر دینا وا، میں اللہ ان دے تے کھانا پینا تنگ کر دینا وا۔ ہر چیز موجود ہے لیکن کھا نہیں سکتا۔ گل کیے لو جی اے فلاں مریض ہے، اے فلاں مرض دے اندر مبتلا ہے، اے شوگر دا مریض ہے، اے چینی نہیں کھا سکتا، اے ہیپاٹائٹس دا مریض ہے، اے گوشت نہیں کھا سکتا، اے فلانا مریض ہے، اے نہیں کھا سکتا۔ اللہ کہندے نے تو مینوں یاد کریں گا، میرا ذکر کریں گا، میں تیری معیشت جڑی ہے یہ کھلی کر دیاں گا۔ اللہ دے پاک پیغمبر دے فرمان دے مطابق اور لوگو اگر چاہندے ہو اللہ پاک تانوں برکتاں عطا کر دے وے، اللہ پاک تہاڈیاں پریشانیاں دور کر دے وے، اللہ ذوالجلال تہاڈی معیشت نو کھول دے وے۔ ایک کو کم کرنا ہے، اللہ جی کم کیڑا؟ فرمایا جڑا بندہ مینوں یاد کرنا شروع کر دے گا میں رزق دے دروازے کھول دیاں گا۔